فرماتے نے کالا فخرج منها فإنك رجيم وإن عليك لعنتي إلى يوم الدين۔ اللہ فرماتے نے جا دفع ہو جا، میرے دربار چوں نکل جا، ایتھوں چلا جا، تینوں رد کر دیتا گیا ہے، قیامت دیاں دیواراں تک تیرے اتے لعنتاں پیندیاں رہن گیاں۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں، غنیت الطالبین دے اندر لکھے ہے کہ پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ ایک دن اس طرح اپنے کمرے دے اندر تشریف فرمانے، اللہ اکبر، تے انہاں نو اچانک آواز ہوندی ہے عبدالقادر جا تیرے سارے گناہ معاف کر دیتے گئے نے۔ تے عبدالقادر جیلانی رحمہ اللہ اے بڑے فصیح نے، بڑے بلیغ اور بڑے علم والے نے، اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں، کہن لگے عجیب گل ہے، آمنہ دے لال نے تے آخری وقت تک نیکیاں نہیں چھڑیاں، اے کون ہے جی دی طرفوں مینوں آواز آ گئی ہے کہ جا تیرے سارے گناہ معاف کر دیتے گئے نے۔ اے رب دا ولی ہے، اللہ اکبر اللہ، تے اے امت دے اندر رب دا ولی، رب دا دوست نام، تے جے اے کسے بے ایمان دے جھانسے دے اندر آ جائے، شیطان دے جھانسے دے اندر آ جائے، تے رب دا نبی آدم بھی آ جاندا ہے، تے جنوں رب بچائے تے پھر عام فہم بندے نو بھی بچا لوے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں، اے اللہ دا ولی ہے، تے جدوں اینے ویکھیا کہ اے آواز تے رب دے نبیاں تو علاوہ کسے نو نہیں آ سکدی، تے نبی علیہ السلام نے آخری دم تک، آخری وقت تک اللہ دیاں عبادتاں نہیں چھڑیاں، نیکیاں نہیں چھڑیاں، تے پھر ایسے انداز دے نال کہن لگے اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اے سن کے تے شیطان دوڑ لگا جاندا ہے، اللہ اکبر، تے پیر عبدالقادر جیلانی نو کہن لگا ہوئے عبدالقادرہ تینوں تیرے علم نے بچا لے ہے، تے آپ فرمان لگے اجے بھی کام خراب کر رہے ہیں، اجے بھی باز نہیں آیا، پھر پڑھ دینے اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اوہ بے ایمانہ میں اپنے علم نال نہیں بچیا، منو اللہ نے بچا لیا، اللہ دی پناہ نے بچا لیا۔ دنیا دے لوگوں اے او دشمن ہے جیڑا مضبوط تے طاقتور دشمن ہے، اس مضبوط تے طاقتور دشمن کولوں کوئی طاقتور دوست ہی بچا سکدا ہے۔ اسے واسطے تے آسمان تو آوازاں آ جاندیاں نے، اللہ فرماندے نے فَإِذَا قَرَأْتَ الْقُرْآنَ فَاسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ إِنَّهُ لَيْسَ لَهُ سُلْطَانٌ عَلَى الَّذِينَ آمَنُوا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔